ہاں اسا اشارہ کریں دے آئیں اللہ تیری مدد کرے سی تو یہ تو مقصد بہت بڑا گھن کے ٹھائیں اللہ تے کو مقصد تک پہنچاوے اگر تو سارے نال بانا ہے تو تیرا مقصد فوت ہو گئے ایڈو شخص جڑا رستہ لامن والے ہیں پیاس کی شدت کی وجہ تو تھائی مر گئے امام حسین علیہ السلام کا مقصد اتنا عظیم ہے مقصد ایرا بڑا جو ہوں اگر مسلم انہوں نے کول باندھے ہیں تو مسلم آپ بھی جان دی بازی ہر دے ہیں جو پیاس اتنی آئی شدت اتنی زیادہ گرمی اتنی زیادہ باتوں جڑے اجرت آئے ہوئے ہیں انہاں رضا مندگی نال امام حسین نال محبت کرنے ہیں مسلم اگر تم کامیاب ہو گیا تو ساری آخرت بن گئی مسلم تو اپنا کام کر مسلم ٹردے مزیق علی جگہ دے ون پہنچن اتا اکران دا قبیلہ اتو مسلم نے بیے جو شخصا کو کرائے تے گھدا ہے خط لکھ کے دیتا ہے جو جا تک ونجو کوفے میرا آقا حسین بیٹھا ہے انہوں کا کچھ میں سفر شروع کی تھا نا این سفر دے وچ میں کو موت ہی موت نظر آئی ہے پوچھو میرے آقا کو میں کو کہاں وجنا چاہیے یا نہیں وجنا چاہیے بھائی قاصد مکہ پہنچن حسین نال ملاقات کی دنے تے خط اتنے مسلم دا حسین لکھا ہے مسلم جتنا جلدی ہو سکے کوفے پہنچ مسلم حالات ٹھیک کوئی نہیں موت میرے کافرے دے وچ تعاقب دے وچ مسلم پہنچن جان دے کتنے لوگاں بیعت کی تھی لیکن مسلم جڑا حالات بیان کی تھے وہ تیرے سامنے اتنا وقت نہیں بس وہ وقت آ گئے مسلم مسجد ویندا ہے کوئی پناہ لیون والا کوئی نہیں زوال چاچا اللہ دیتا اللہ زندگی دے دی صحت دے دی جڑے بیٹھے ہو سارے جوانوں اللہ تعالی روزگار وسیع کرے اللہ تو کہندا محتاج نہ کرے مسلم گلیاں دے وچ آندا ہے تو ویران گلیاں ہر دروازہ بند مسلم توا نامی عورت کے گھر آئے تو پتہ لگے وہ بستر بنا دیتا ہے ساری مسلم کی جو آنکھ لگی ہے تے اللہ دا رسول ملے خواب یا روایت دیجئے مولا امیر بھی ملے خواب ساری رات مسلح تے گزاری صبح وجہ پھردی پئی آئی جو دشمنان دی فوج بیٹھ گئی نوجوانوں میں تو وعدہ کر بیٹھا میری عادت ہے مسلم نیام جو کٹی ہے تلوار توبہ دا گھر چھوڑا سے باہر آ گئے ہوں ہیں تو سوڑیاں گلیاں مسلم اتنا کوفے کو جان دیتا نہ ہے لیکن ہر پاسوں فوجا ہیں وہ ہیں گھوڑے تے سوار مسلم ہائی پیدل اللہ بہو نے بھی گال کو سمجھ گئی ہو کہوں مسلم دی جڑی ناکہ بندی تھی نا میں تھی آکھاں سا حسین تے کو اکبر وڈا پیارا لیکن جنا اکبر لڑتا رہے نا صرف تسا لیکن کھلا میدان عقیل دے بجڑے مسلم کو دیکھ سوڑیاں گلیاں عباد مسلم اتنی جنگ کی نہیں سی میں وین شروع پیا کرنا جوان ہو شرفا دا مجمع جلے جنگ شروع تھئیے کوئی تیر مرین دے کوئی نیزے دا وار کریں دے جلے ڈٹھا ہے نا مسلم قابو جو نہیں آن دے ہون عورتاں تے مرد سارے کمینے چھتاں تے چڑھ گئے اللہ گواہ لڑدا ودا کلا مسلم اچھیاں کوکا بلند کرے کربلا دا واحد شہید ہے مسلم لڑدا ودا ہے کیناوں تیر آندا ہے مسلم جھلیندا ہے کیناوں نیزا آندا ہے مسلم جھلیندا ہے او جڑے چھت چڑھے آئے انہاں دیاں جھولیاں پتھراں نال بھریاں ہویا او جوانا میں انہیں پڑھدا بیٹھا تیری اکھیں دا وضو ویسی اتنے پتھر مارے نے نال تیر مارے نے مسلم حسرت نال دے دائے آدھے مالکم ترمونی بلہی جالا آدھے کا کوئی شرم نہیں آدھا اتنی تعداد جو پتھر پائے مرے دے ہو پتھر میرے کفار
یہ تب کافرہ کو مرید ہے تو کہتا نیوے جان دے تو آدھے محمد دلالا بس جوانا میرا آخری جملہ ہے مسلم کو کی تنے گرفتار جیلے دارالعمارہ دے دروازے تے کھرنا ہے جان دائیں جیندے زخم زیادہ ہوئے تو کو تاس ڈاٹھی لگ دیئے مسلم دٹھائے دارالعمارہ دا دروازہ ہے ایک ٹھنڈے مٹکے دا پانی نظر آئے وہ مٹکے چ پانی مسلم آدھے مسلمانوں میں کو زخم زیادہ کوئی ہے تو آدھے چھوڑا پانی پلاوے نوجوانہ مسلم کو پانی پلائے نے مسلم پانی نہیں پی سکا بس دارالعمارہ دی چھت کھل گئے وہ جوان مسلم شہید بھوکا مار کے زندگی دا پتہ نہیں سینے دے ہاتھ مار مسلم شہید ہوئے ایک واحد شہید ہے جیندہ سال چھت تو زمین تے سٹانے وات دھاڑ سٹانے وات اعلان کر کے آدن رسیاں گھنو آدن رسیاں گھنو زہرا دی اولاد کو اجر دے بنائے اوے رو بنالا سوچا کر مسلم دے پیران چ رسیاں آئے بالا دیا جھولیاں چ پتھر آئے زہرا دی آواز دیا مسلم میرا اللہ ایک عزت جناب مسلم دا واسطہ کریم اللہ انہاں جواناں دیاں حقوقاں دا واسطے انہاں دے خلوص دا واسطے مومن مخصوص جڑا اہتمام کیتا ہے خلوص نال دے اہتمام کرن دا واسطے میرا اللہ میرا پڑھنا انہاں دا سننا قبول کریم اللہ پروردگار کو ہمیشہ صحت نصیب فرما کیا جی اللہ کی توفیق عطا فرما پروردگارا سارے جتنے جوان بیٹھے ان ہزاری دے آزاداری دے صدقے میرا اللہ انہاں دے روزگار بہتر فرما تنگ دستی ختم فرما غربت ختم فرما میرا اللہ رزق حلال اور واسع نصیب فرما ان مسجد کو آباد فرما ادارے کو آباد فرما تمام وہ جگہ آباد فرما جتا غم میں حسین ہو رہی ہے وہاں گلیاں کو آباد فرما جتا حسین دے ماتمی کریم اللہ ماتم کریں دے ہوئے چل دے ایک تیری عزت واسطہ بار میں آقا دی دعائی شامل فرما امام علیہ السلام دے ظہور تعجیل فرما امام علیہ السلام کشانے تے راضیوں خوشنود فرما کریم اللہ اس وقت بہت زیادہ پریشانیاں عزادار دے طور تے ماتمدار دے طور تے کریم اللہ فسق و فجور کا غلبہ در غلبہ نظر آنے قوم شیعہ نے سفر اتحاد پیدا فرما اخوت فضا پیدا فرما آپسی محبت پیدا فرما یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلبی علی دین صلی علی محمد وآل بیتہ الطاہرین بیٹھ جاتے شاہ